پیغمبر نو اللہ پاک نے سلطنت کیویں دتی ہے؟ ہواواں انہاں دے تابع کر دتیاں نے، پرندے انہاں دے تابع کر دیتے نے۔ وَمِنَ الْجِنِّ مَن يَعْمَلُ بَيْنَ يَدَيْهِ بِإِذْنِ رَبِّهِ وَمَن يَزِغْ مِنْهُمْ عَنْ أَمْرِنَا نُذِقْهُ مِنْ عَذَابِ السَّعِيرِ۔ اللہ پاک ارشاد فرماندے نے، رب العالمین دا قرآن فرمایا اساں جنات نو بھی انہاں دے تابع کر دیتا ہے۔ جدوں کوئی جن انہاں دی نافرمانی کردا اسی انہوں بڑی سخت سزا دینے سا، سخت سزا دیندے۔ حضرات باطرہ توجہ فرماندے لایا جے، عرض کر دی جنات نو انہاں دے تابع کر دیتا ہے۔ حضرت سلیمان نے دعا کی تھی، اللہ جویں دی سلطنت مینوں عطا کیتی ہے میرے تو بعد کسے نو نہ دئی۔ نبی پاک فرماندے نے مینوں اپنے بھرا سلیمان دی دعا یاد آ گئی کہ جنات انہاں تے اللہ نے انہوں قابو دیتا، اج میں بھی انہوں قابو کرنا تے ٹھیک نہیں۔ حضرات اللہ پاک دے سونے پیغمبر نے جنوں قابو کرن تو بعد قید نہیں کیتا کی لیا نہیں چھڑ دیتا ہے۔ لیکن ساڑھے آئی کال دے اکثر آمہ جڑے نے میں اینے ساڑ دیتے نے جن، میں اینے قابو کر لینے، میں اینے پھڑ دینے، میں اینے انو بوتل اندر قید کر دیتا ہے، میں اینے اپنے کل قید کر کے رکھے نے۔ میرے پیغمبر فرمان دے نے میں اپنے پرا سلیمان دی دعا یاد آئیے میں چھڑ دیتا ہے۔ حضرات ان باطرہ توجہ فرمان دے دایا دے، میرے پیغمبر تے سامنے حملہ کر دیندہ ہے، کسی تے پوشیدہ حملہ کر دیندہ ہے۔ وَذْكُرْ فِي الْكِتَابِ أَيُّوبَ وَذْكُرْ عَبْدَنَا أَيُّوبَ إِذْ نَادَى رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الشَّيْطَانُ بِنُصْبٍ وَعَذَابٍ۔ اللہ پاک فرماندے نے میرے اس قرآن دے اندر، وعلیکم السلام، مرحبا مرحبا، میرے اس کتاب قرآن پاک دے وچوں میرے بندے حضرت ایوب دا تذکرہ پڑھو۔ حضرت ایوب علیہ السلام نے اپنے اللہ نو پکارے کہندے نے مسانی الشیطان بنصب وعذاب، اللہ مینوں شیطان نے چھویا، مینوں بیماری لگ گئی ہے، نصب دی تے عذاب دی بیماری۔ عذاب عذب یعنی جسم دیاں درداں نے، ایدا تعلق جسمانی تکلیف نال ہوندا ہے۔ نصب دا مانا تھکاوٹ ہے۔ ایوب علیہ السلام نو شیطان دے مسکرم دے نال، خبیث جناں دے مسکرم دے نال حضرت ایوب نو بیماری لگی ہے، تھکم دی تے درداں دی، جسم اندر تھکاوٹ بے جان رہنا، جسم تھکاوٹ اور درداں، اے بیماری حضرت ایوب علیہ السلام نو لگ گئی ہے بیماری۔ حضرت ایوب علیہ السلام دی میں بات کر رہا ہاں، حضرت ایوب علیہ السلام نو اے مرض لگ جاندی ہے، بیماری لگ جاندی ہے۔ حضرت ایوب دی اور بات تے توجہ فرماندے لایا جے، حضرت ایوب علیہ السلام اس بیماری دے اندر مبتلا رہے نے، صبر دے نال نے باندھے رہے نے 18 سال۔ صحیح ابن حبان دے اندر میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے، حضرت نے واقعہ بیان فرمایا ہے۔ میرے پیغمبر فرماندے نے 18 سال بیمار رہے، لیکن ایتھے کئیاں گپاں مارن والیاں نے بڑیاں بڑیاں گپاں ماریاں نے۔ حضرت ایوب دے بدن تے کیڑے پہ گئے، نعوذ باللہ۔ زخم تو جیڑا کیڑا تھلے گرے چک کے اتے رکھن تینوں اللہ نے میرا ماس کھان کا لیا ہے۔ بہت یہ ہولیاں گپاں صوفی مار دینے، صوفی تصوف دی لین میں جڑے حد تو اگے ننگے۔ حالانکہ حضرت ایوب نو جڑی بیماری لگی ہے، پورے جسم تے زخم کوئی نہیں۔ میں عرض کر دیتا ہے، نصب دا مانا تھکاوٹ، عذاب کو زبکے دا مانا درداں، جسم میں درداں رہ دیاں سن، کدی تھے کدی تھے کدی تھے کدی تھے، تے جسم تھکیا
लो आ सी मर्द हज़रत अयूब अलैहिस्सलाम। मैं ये नहीं कहता मर्द मामूली, बड़ी मर्द सी, कमजोर हो गए सन इस थकन इस बीमारी की वजह तो। हजरत अयूब अलैहिस्सलाम दे दो भरा सुबह ते शाम इन्हां दा पता लैन आउंदे ने। हजरत अयूब दा एक भरा दूजे भरा नूं कहंदा है ये गल वे अयूब तो कोई ना कोई अनोखा गुनाह हो गया है, तां ही अल्लाह दी पकड़ आ गई है। 18 साल हो गए ने, बीमारी नहीं पी जांदी। हजरत अयूब नूं दूजे टाइम ते दूसरे भरा ने आके दस दिता है हजरत जी भरा अगर कह रहा सी। हजरत अयूब दे दिल ते चोट लग जाती है। हजरत फरमांदे ने मैनू ऐसा कोई गुनाह याद नहीं, अलबत्ता मैनू ते इना याद है मैं अपने अल्लाह पाक दा इना एताअत गुज़ार हां, मैं अपने अल्लाह पाक दा इना एहतराम ते अदब करना वा, इना अदब करना सा हत्ता कि मैं अपने अल्लाह पाक दे नाम पाक दा भी अदब करना सा। हजरत अयूब फरमांदे ने मैं इना अदब करना सा, मैं रस्ते में गुजरिया दो बंदे पे लड़ते ने आपस दे अंदर। एक कहंदा अल्लाह दी कसम है मैं तेरे तो इन्ने पैसे लेने ने, दूसरा कहंदा अल्लाह दी कसम है मैं तेरा कोई पैसा नहीं देना। दोनों लड़ पैंदे ने। हुण मैं इन्हां नूं कहना तुहाडे दोनां चों एक ते झूठा है वे, ते जिहड़ा झूठा है वो झूठ उत्ते मेरे रब दा नाम लै रिहा है, रब दे नाम दी कसम उठा रिहा है। जिन्ने पैसे लेने ने मैं दे देना, लेकिन मेरे रब का नाम लेना ते सच्चाई ते रिहा है। हजरत अयूब अलैहिस्सलाम ते इन्हां अपने अल्लाह पाक दे नाम दा एहतराम करया करदे ने। हजरत अयूब अलैहिस्सलाम हजरात तो जो भरा ने गल एक कही है, हजरत अयूब ने अल्लाह के दुआ कर दी है। फरमाया वज़कुर अब्दना अयूब इस नादा रब्बहु अन्नी मस्सनी यश्शैतानु बिनुस्बिन व अज़ाब। हजरत अयूब ने अपने अल्लाह पुकारे दुआ की है, अल्लाह मैनू खबीस शैतान ने जिन ने खबीस शैताना ते जिन्ना ने छुया है उन्हां दे छून नाल मस करन दे नाल मैनू बीमारी लग गई है। हजरत अयूब ने दुआ की, दुआ करन तो बाद हसबे मामूल बार कदे हाजत दे वास्ते चले ने। हजरत अयूब कदे हाजत दे वास्ते चले ने, कदे हाजत दे वास्ते। तुहाडे नज़दीक आवाज़ दी खड़क चंगी होगी, मैनू ये जहर लगदी खड़क। मैं जिन्नी आवाज़ ठोस होवे बिल्कुल ठोस कर बच्चिआं नूं। मैं तो बथेरा मैं चारा करन दिया आ इत्थे रख इहनूं, हुण इहनूं छेड़ी तेरी मेहरबानी। मैनू सादा स्पीकर है ना, मैं पेंडू वाला करके दिया कर, तुहाडी मेहरबानी। आ जिहड़ा ना वलैती मेरे वास्ते ना करया करो। अब मैं कोई गल समझानी मैनू बथेरा मैं गला इधर टोरना हो, इधर जांदा भज के फिसल के। अल्लाह अकबर। आइंदा भी मेरा चेहरा याद कर लो जिथे हो, आ तरीका रखना है। हजरा हुण बात देखो मजा तो आया ना, कोई गल समझाने का सन्नाटा छाया है, खामोशी। हजरा हुण बात ते तवज्जो फरमांदे लाया ने अर्ज कर दिता है। हजरत अयूब अलैहिस्सलाम जिवें हर रोज बार कदा हाजत ते जाया करदे ने, हजरत अयूब रोजाना कदा हाजत ते जाया करदे ने बाहर पैलियां अंदर। हुण ते गप्पां मारन वालियां ने गप्पां लिखियां भी ते कई गप्पां मारदे भी स्टेजां ते ने पे। देखो जी हजरत अयूब दा मकान वेख गया है, हड्डियां दी मुठ बन गए ने। माई साहबा इन्हां दियां 4 बीवियां सन, 3 तलाकां लैके टुर गईयां, एक बाकी रह गई। मैनू ते सही रह गई। मैनू ते किसी ज़ईफ रवायत दे विचों भी लफज नहीं लभे कि उन्हां दियां 4 बीवियां सन। मैनू तो कोई ज़ईफ रवायत भी नहीं लभी, चलो किसी ज़ईफ ही लभ जाए। इक्को ही बीवी जनाबे अयूब अलैहिस्सलाम दी जिहदा तस्करा आ रहा है।
حضرت ایوب علیہ السلام دی اہلیہ انہاں دا ہاتھ تھام لیندی ہے، یہ چونکہ کمزوری ہو گئی ہے، ہاتھ دا سہارا لے کے باہر جاندے نے۔ حضرت ایوب علیہ السلام حسب معمول اپنی اہلیہ دا ہاتھ تھام دے نے، باہر کدے حاجت تے چلے جاندے نے، انہاں دی اہلیہ انہاں نوں کدے حاجت تے بٹھا کے پیچھے اوٹ وچ آ کے بیٹھ جاندیاں نے۔ حسب معمول آواز دین کے فارغ ہون تو بعد میں انہاں نوں ہاتھ تھام کے لے آواں گی۔ حضرت ایوب علیہ السلام آواز نہیں آئی، مائی صاحبہ انتظار پیاں کر رہیاں نے، اجے بھی آواز نہیں آئی۔ اللہ خیر کرے اگے تے اینی دیر آواز آ جاندی ہے، اچھا چلو تھوڑا جا ہور انتظار کر لینی آ، اجے بھی آواز نہیں آئی، اجے بھی آواز نہیں آئی تے ادھر منظر ہور پیش آ گیا، اور کچھ بیرے جلے کہاں دا مغتسل بارد مشراب۔ اے میرے پیارے ایوب اپنا پیر زمین تے مارو۔ حضرت ایوب نے اپنا پیر زمین تے ماریا تے پانی دا چشمہ نکل آندا ہے، فرمایا اینو پی وی لو، ایدے وچ نہا وی لو، پی وی لو نہا وی لو، پی وی لو نہا وی لو۔ نبی پاک علیہ السلام حضرت زید بن ثابت رضی اللہ دا پتہ لین آئے، پیالے چ پانی، پیالے وچ آپ نے مٹی رکھی تھوڑی جی، پھر اتے آپ نے پانی پھوکا مار کے دم کر کے، پھوکا مار کے پانی تے دم کر کے وہ پایا، وہ حضرت زید نو نوایا۔ حضرات ان باترا توجہ فرماندے دایا دے، پانی دم کر کے پینا بھی ساڈے آقا بیریم تو ثابت ہے۔ حضرت عائشہ صدیقہ فرماندیاں نے پانی دم کرنے اندر اسی کوئی حرج نہیں جان دے، پانی دم کر کے حضرت پانی دم کر کے بیمار نو پلایا جائے تے نوایا جائے تے ٹھیک ہے جائے دے۔ کئی کہندے توبہ توبہ پانی دم کیتا کلام پاک پڑھی تے او جسم دے نپاک حصہ جائے گا۔ نبی پاک حضرت زید نو نوان ڈے نے، تانوں نہیں سمجھ آؤں ڈئی؟ دامالے پانی نہ نہانا بھی جائے دے، پینا بھی جائے دے۔ اللہ اکبر۔ حضرات ذرا بات توجہ فرما دے دایا جے، ماشاءاللہ مرحبا۔ حضرات ذرا ہن بات توجہ فرما دے دایا جے، حضرت ایوب علیہ السلام پانی دا چشمہ نکلے آئے، اور کود بیر جلی کا ہادا مغتسل بارد مشراب۔ حضرت ایوب نو آڈر آیا کہ پانی دا چشمہ نکلیا تواڈے پیر ماریا، اینو پی لو تے نہ لو۔ پیتے نے ناتے نے اللہ نے صحت عطا کر دیتی ہے۔ حضرت مائی صاحبہ انتظار کر کے ہون دیر نال حضرت مائی صاحبہ آ جاندیاں نے، تے ہن اڈی آ کے ویکھدیاں نے بیمار ایوب تے نہیں، ایتھے تے صحت مند بندہ کھڑا ہویا ہے۔ حضرت مائی صاحبہ پوچھدیاں نے، اے بارک اللہ، اللہ دے بندے تینوں اللہ برکت دے وے، ایتھے میرا بیمار ایوب تے نہیں ویکھیا۔ فرماندے نے میں ہی ایوب ہاں۔ فرماندیاں نے اللہ دی قسم ہے بیمار ہون تو پہلے بالکل تیرے جیسے صحت مند سن، لیکن بیمار ایتھے میں بٹھا کے گئی ہاں۔ حضرت ایوب ساری گل سنا دیندے نے، اس طرح چشمہ نکلیا اللہ دی قدرت دا، میں نہاتا وا پانی پیتا تھی اللہ نے شفا عطا کر دیتی ہے۔ اور میں باقی نہ دی کر رہا، اللہ دے نبی نے ایوب علیہ السلام جناتی بیماری لگی ہے 18 سال، جڑا میں شروع اندر گل کہی ہے تو یاد ہے، ملک اندر جنیاں بیماریاں نے 80% بیماریاں جناتی نے، 20% بیماریاں طبی۔ جنات حملے کر رہے نے صرف غلط بد عقیدہ بد مذہب معالجوں کو لے جان واسطے، تاکہ
تواڈے ایمان تے تواڈے عقیدے لٹن زبان ہے۔ توجہ فرماندے جایا جے، حضرت ایوب علیہ السلام دی گل کر رہے ہیں۔ ویکھو اللہ دے نبی نے جنات دے دان لگ گیا، خبیث جنہاں نے چھویا تے حضرت ایوب نو بیماری لگ گئی ہے۔ ہن تواڈے ذہن اندر ایک سوال ہن نہیں تے بعد وچ بھی آ سکدا ہے، مولانا تساں حدیث پیش کیتی ہے حضرت ایوب 18 سال بیمار رہے نے، جدوں انہاں نو پتہ چل گیا جناتی بیماری ہے، انہاں اپنے آپ تے دم کیوں نہ کیتا؟ توجہ ہے، دم کیوں نہ کیتا؟ کیوں نہ آرام آیا؟ 18 سال کیوں گزرے؟ ادا جواب ذرا سماعت فرماندے جایا جے، جواب ذرا سماعت فرماندے جایا جے، ذرا توجہ کر دے جایا جے۔ میرے پیغمبر اسلام کو ایک کالے رنگ دی مائی آئی ہے، آ کے کہندی ہے سونے پیغمبر دی مینوں مرگی دا دورہ پیندا ہے، دعا کرو اللہ شفا عطا کر دے وے۔ میرے پیغمبر فرماندے نے میں دعا کر دینا وا اللہ تینوں شفا عطا کر دے گا، لیکن جے تو بیماری تے صبر کرے گی اللہ تینوں جنت عطا کرے گا۔ آ لالچی انہاں صحابہ نو ولیاں تے نبیاں نو کہ بیماری تے آئی جانی ہے تے آئی ہے، اے تے صبر کریے بدلہ جنت ملے۔ آتے زندگی مکن والی ہے او بنا لی ہے جڑی نہ مکن والی۔ ساڈے گل ایس لالچ وچ کتنی دیر بیماریاں برداشت کر دے ہو لوگ۔ اے ہن جڑی بی بی آئی ہے کہندی ہے سونے پیغمبر جی اگر جنت ملے گی میں بیماری تے صبر کرنی ہے، حالانکہ مرگی دا دورہ جیڑا ہے بڑا تکلیف دے دورہ ہوندا ہے، زبان کٹی جاندی ہے، زخم آ جاندے نے، سر پھس جاندا ہے، دند ٹڑ جاندے نے۔ مرگی دے دورے دے نال مرگی دے دورے دیاں دو قسماں نے، جناتی دورہ بھی ہوندا ہے، جناتی مرگی بھی ہوندی ہے اور طبی مرگی بھی ہوندی ہے۔ حضرات نے بی بی کی کہندی ہے سونے پیغمبر میں صبر کران گی، لیکن ایک میری درخواست دے وے، اللہ پاک اگے دعا کر دے وہ کہ جدوں خبیث میرے سامنے آندا ہے، گل سمجھ آ رہی ہے نا، خبیث جن جدوں سامنے آندا ہے میں بے ہوش ہو جانی ہاں تے میرا پردہ لے جاندا ہے، دعا کرو میرا پردہ نہ لوے، میں اس بی بی دے امام تو قربان جاواں، رنگ بھی کالا ہے، کہندی ہے بے ہوشی وچ میرا پردہ نہ لوے، آواز نہیں آئی، بے ہوشی وچ میرا پردہ نہ لوے۔ اج چمڑیاں بھی چٹیاں نے، ہوش وچ بھی پھرن ڈیاں نے، منہ تو بھی لائے نے، سر تو بھی لائے نے، ہن تے ادھے دے بازو بھی لاتے نے، ہن تے وابی فیشن آ گیا، ادھیاں دیاں شلواراں دیاں پنڈلیاں بھی لاتیاں نے۔ شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات، اپنے اپنے گھراں دے اندر واز کرو، تہاڈی ذمہ داری ہے۔ جس گھر دے اندر کسی دی ماں بہن بیٹی بے پردہ ٹری قیامت نو پچھ ہونی ہے، تسی اپنے گھر دے نگران مسئول تے ذمہ دار، گھراں دا ماحول بناؤ اسلامی۔ حضرات ذرا ہن بات تے توجہ فرماندے جایا جے، بات میں عرض کر رہا ہاں کہ انبیاء علیہ السلام تے بھی حملے کرنوں نہیں مڑیا، میں تے تو کدا وے کدے بچا لیا۔ ایک اور پیغمبر دی بات یاد آ گئی ہے، اس پیغمبر تے بھی لگا جے حملہ کرن، ہن بات تے توجہ فرماندے جایا جے کیویں کر لگا ہے۔ حضرت یوشع بن نون علیہ السلام، حضرت موسیٰ پیغمبر تے حضرت یوشع بن نون، انہاں نو اللہ پاک نے آرڈر کر دیتا ہے کہ جاؤ میرے بندے خضر دی ملاقات کر کے آؤ۔ حضر دی ملاقات دے واسطے ٹر پیندے نے، حضرت یوشع بن نون دے کول تھیلا ہے جی دے اندر کھان پین دا سامان ہے، زیادہ رائے ایک مچھی ہے تے روٹی وغیرہ ہے۔ حضرت موسیٰ پیغمبر اسلام تے یوشع نبی ٹر دے جاندے نے، چلدیاں رستے دے اندر ایک جگہ تے چٹان ایک نظر آئی ہے۔ حضرت
मूसा कहते ने बेटा मैं थक गया वां, इंज न कर इत्थे जरा ठहर जाइए, आराम कर लईए। आराम कर लगे ने हजरत मूसा पैगंबर सो जाते ने। जदों सो गए ने हजरत यूशा बिन नून जाग रहे ने मूसा सो गए ने। हुण मूसा अलैहिस्सलाम उठे ने ते कहंदे ने चल। जदों ओ सुते सन मूसा नबी ते थैले दे विचों मच्छी निकली अजीब तरीके नाल, इंज जमीन चो शरोम कीती दरिया विच चली गई। एडा वड्डा हादसा पेश आ गया। ओही मच्छी जिहड़ी खाण वास्ते रखी सी और निकली, पता नहीं भुजी सी कि कच्ची सी, उन्हें दी मैनूं वजाहत नहीं मिली। और निकली बड़े अजीब तरीके नाल, थैले चों सुरंग बनाई, पानी चली गई। अच्छा मूसा अलैहिस्सलाम उठते ने, मैं दसना। मूसा अलैहिस्सलाम उठे, इन्हां एडा वड्डा हादसा दसना याद ही ना रहा, टुर गए। ज्यों चले अगे जांदियां जांदियां थक गए। मूसा नबी कहन लगे लिया यार थकावट हो गई, नाले झट साह कर लईए ते नाले कोई नाश्ता कर लीए, खा पी लईए। ओह अल्लाह दे नबी जी मैनूं ते चेता ही भुल गया, तुहानूं गल दसनी याद ही नहीं रही। की होया ही? قال أرأيت إذا أوينا إلى الصخرة فإني نسيت الحوت وما أنسانيه إلا الشيطان أن أذكر واتخذ سبيله في البحر عجبا۔ حضرت یوشع بن نون کہندے نے حضرت جی گالے وے جتھے لیٹے ساں اوتھے مچھیاں طریقے نال چلی گئی، میں بھول گیا واں، میں نہیں بھولیا واں، ما انسانی ہو الا الشیطان، میں نہیں بھولیا، مینوں شیطان نے بھلا دیتا ہے۔ ماشاءاللہ، مرحبا مرحبا۔ مولانا مزمل خان صاحب پسروری، مولانا ابو بکر قمر صاحب، حافظ عبد المجید صاحب، نوجوان قیادت محترم عبد الوحید بٹ صاحب، مولانا محمد عباس صاحب اور علماء، اگر کسی دا نام مس ہو جائے تو اللہ پاک نو شان بہت ہی بخشے۔ اللہ انہاں سارے میرے علماء کرام نو صحت والی، عافیت والی، ایمان والی، سکون والی، دین دی خدمت والی لمبی زندگی عطا فرمائے۔ حافظ عبد الغفور صاحب بڑے قسمتاں والے، جنہاں دا سٹیج اس طرح علماء دے ویکھو بہار لگ گئے، سج گیا سٹیج، سامنے جھاتی مارنا، دین دیاں تے قرآن دیاں بلبلاں نظر آ رہی ہیں، جے ادھر نظر مارنا قرآن و سنت دے دیوانے تے پروانے نظر آ رہے ہیں۔ اللہ سب دان اپنی بارگاہ قبول فرمائے۔ حضرات اور باترا توجہ فرما دے لایا جے، فرمایا میں نہیں بھولیا وما انسانی ہو الا الشیطان، مینوں شیطان نے بھلا دیتا ہے۔ دیکھو شیطان جڑا دماغ دے بھی حملے کر دیندا ہے۔ اچھا ذرا سارے سوچ کے مینوں ذرا جواب دینا جے دماغ کی کم کردا ہے؟ دماغ، اور دماغ نہ کی کریدا ہے؟ تسی بھی سوچ کے بولن ڈے ہو بھائی، دماغ نہ کی کریدا ہے؟ ساریاں دا ووٹ ہے یہ نا، دماغ نہ کی کریدا ہے؟ نہیں، یہ گل غلط ہے۔ دماغ سوچدا نہیں، یہ قرآن دے خلاف ہے۔ دماغ نہیں سوچتا، یہ سائنس کہندی ہے دماغ سوچتا ہے، اور سائنس ہزاراں جگہ تے قرآن و سنت دی مخالفت کر دی ہے، بعض جگہ تے بے بس ہو کے موافقت ہی کر جاندی ہے۔ حضرات نا ہن بات تے توجہ فرما دے لایا جے، بات تے غور کر دے لایا جے۔ کئی ایسے بھی آئے نے حضرات، میں انہاں دی ذات تے ٹیک نہیں کردا، لیکن میں انہاں دیاں دعوتاں تے فکر تے اعتراض کرنا وا، کہ جنہاں نے قرآن و سنت نو ڈالیا سائنس دے ڈھانچے اندر۔
کہ سائنس نو سچ ثابت کیتا ہے، قرآن حدیث دی گل جڑیاں اودیاں طویلاں کر لیاں، جیسا کہ ڈاکٹر اسرار احمد صاحب، ساڈے بعض اہل حدیث بڑے گرویدہ نے، بڑے گرویدہ نے، انہیں گرویدہ نہ ہو جا کرو، گہرائی جا کے سوچا کرو، تسی مقلد نہیں، تسی محقق ہو۔ اہل حدیث مقلد نہیں ہوندا، محقق ہوندا ہے، تحقیق کردا ہے۔ عقیدے میں چاہیے تو ڈاکٹر اسرار صاحب آخر تک وحدت الوجودی ہے، فکر میں چاہیے تے ساری عمر عرباں دی بغاوت کر دے رہے، خلافت عثمانیہ دی فکر لے کے نکل گئے۔ میں لفظ ویکھو انہوں نے بارے احترام دا لفظ بول رہے ہیں، انہوں دی ذات تے میں اٹیک نہیں کر رہا، لیکن دعوت تے فکر تے وہ اعتراف دا حق بنتا ہے، اختلاف رائے دا حق ہے۔ اللہ اکبر۔ سائنس کہندی ہے دماغ سوچدا، دماغ سوچدا، لیکن قرآن پاک نے کسی جگہ تے دماغ نو سوچن دا پردہ نہیں کیا۔ قرآن پاک کی کہندا ہے وَلَقَدْ ذَرَأْنَا لِجَهَنَّمَ كَثِيرًا مِّنَ الْجِنِّ وَالْإِنسِ لَهُمْ قُلُوبٌ لَا يَفْقَهُونَ بِهَا۔ اللہ پاک فرماندے نے اساں بہت زیادہ انسان تے جن جہنم دے واسطے پیدا کیتے نے، کیوں؟ انہاں دے دل ہیں نے پر دل نال یفقہ لا یفقہ، سوچ دے نہیں، سمجھ دے نہیں۔ سوچ تے سمجھ علیحدہ علیحدہ نہیں، ایک کوئی ہے، مترادف الفاظ نے۔ فرمایا اے دل نہ سوچ دے نہیں، دل نہ سمجھ دے نہیں۔ حضرات ان باترا توجہ فرما دے رہا جے، دماغ دے نہ سوچ دے، دل دے نہ سوچ دے نہیں تے سمجھ دے نہیں۔ ہن بات قرآن پاک کیوں پتہ چلیا کہ سوچن تے سمجھن والا جسم دا پردہ کیڑا ہے؟ دل ہے۔ ہن اگے بات آ گئی ہے دماغ کی کردا ہے؟ ویلا رہندا ہے؟ نہیں، دماغ میموری کارڈ ہے، دماغ سٹور ہے۔ تواڈے دل نے جو سمجھیا سوچیا، تواڈیاں اکھاں نے پڑھیا، وہ سارا ایتھے سٹور ہو رہا، سٹور۔ اور شیطان، توجہ کریا جی، شیطان اے ایتھے سٹور تے حملے کردا، سٹور چو چوریاں کردا، چوریاں۔ دماغ دا وائرس، بالکل صحیح کہہ رہے۔ کئی مرتبہ پورا ڈیٹا ڈیلیٹ کر دیتا ہے، اور کئی مرتبہ ضرورت دیاں فائلاں وچوں چوری کر جاتا ہے۔ اب دیکھو نا، فائل چوری کر لے، فائل چوری کر لے۔ حضرات ذرا ہن بات تے توجہ فرما دے لایا جے، اللہ پاک دے سونے پیغمبر تے جڑا جادو ہویا سی کی سی؟ یخیل الیک ما فعلہ وما فعل، میرے پیغمبر تے جڑا جادو ہویا سی، جادو کی سی؟ او جادو جنات نے او کی کرنا سی جو مسخر کیتے گئے سن جادو دے ذریعے۔ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام سوچ دے سن آ کام میں کر لے آئے، لیکن کیتا نہیں سی ہوندا۔ آ کام میں کر لیا، کیتا نہیں سی ہوندا۔ یخیل، تخیل، خیال۔ حضرات ان باترا توجہ فرما دے لایا جے، باتر کر رہے ہیں کہ شیطان خبیث جنات ایڈے حملے کر دے جے، ایڈے دماغ تے بھی حملے کر جاندے نے، چوریاں کر جاندے نے، چوریاں۔ حضرت یوشع بن نون کہندے نے وما انسانی ہو الا الشیطان، فرمایا میں نہیں بھولیا، مینوں شیطان نے بھلا دیتا ہے۔ ایڈی وڈا حادثہ ہویا، ایڈی وڈی گل ہے، لیکن دسنا یاد نہیں رہا، ایڈا لمبا سفر کر لیا، تھکاوٹاں ہو گئیاں نے۔ فرمایا یوشع جتھے او مچھی گم ہوئی اساں اوتھے ہی جانا سی، چل پھر واپس موڑ، اوتھے ہی چلیے، ساڈی منزل ہی ہو سی۔
حضرات جنہ شیاطین جڑے نے روحانی چوریاں بھی کر لیندے نے اور مادی چوریاں بھی کر لیندے نے، تواڈے گھراں دے وچوں پیسے رکھے چوری کر لیندے نے۔ ایتھے میں سیف اندر 10,000 روپیہ رکھیا سی، وچوں 5 چلا گیا، جے باہروں کو آندا تے 10 دا 10 کھڑدا، یہ 5 کو لے گیا، 5 رہ گیا، یہ کی چکر ہے؟ ہاں وہ بڈھی نا پرسوں کہندی سی پئی میرے بھتیجے دا کی کہہ میں جانا ہے، میں پیسے نہیں دیتے، ایو نے کٹے، چل میاں بیوی دی لڑائی، جنگو جنگی اور طلاق، اے کوئی مقصد سی دا۔ پراواں دے اندر جو پراواں دے اندر لڑائی پا دیندا ہے، ماں باپ دے بیٹیاں دے درمیان لڑائی پا دیندا ہے، چوریاں کر کے کپڑے چوری کر جاندا ہے، برتن چوری کر جاندا ہے، پیسے چوری کر جاندا ہے، گھراں دے وچوں چیزاں چوری کر جاندے نے خبیث جنال۔ کئی مرتبہ اگ لا دیندے نے گھراں دے اندر، اگ لا دیندے نے۔ آ میں مولوی تواڈے سامنے بیٹھا، پچھلے ہفتے ساڈے گھر بھی اگ لگ گئی۔ بیگم میرے کہن لگی پیسے رکھے سن جراب دے وچ لپیٹ کے نہ تے رکھے سن گدے تے، پتہ نہیں اسی سارے سو گئے ہاں، سمجھ نہیں آئی اگ کیویں لگ گئی ہے، کسے لائی بھی نہیں۔ میں کہ سچی دسی جو پیسے رکھے سن بسم اللہ پڑھی سی، کہندی ہے بسم اللہ پڑھنی یاد جڑی، میں کہ پھر لگنی سی، لگدی کیوں نہ، تو تالا ہی نہیں لایا۔ بسم اللہ تالا ہے جڑا شیطان کھول نہیں سکتا۔ معمولی گل اسی اسلحے نہیں کول رکھ دے، دیکھو کیڈا بڑا اسلحہ ہے۔ حضرات بات را توجہ فرماندے جایا جے کراں دے اندر اگاں لا دیندے نے، اگاں لا دیندے نے کراں دے اندر، میرے دوستو تے ویرو گھر دے چوریاں کر جاندے نے۔ کئی میرے بھرا جڑے کھچیگر قسم دے بھابی نو انہاں گلاں نو چھیتی نال منن تے تیار ہی نہیں ہوندے۔ لو جی اے کیویں ہو سکدا ہے؟ اے اوویں ہو سکدا ہے جویں او عفریت جن نے کہا سی کہ حضرت سلیمان پیغمبر نے کہا سی تواڈے چوں کیڑا بندہ ہے جڑا ملکہ بلقیس دا تخت میرے کو لے کے آئے، تے قال عفریت من الجن انا آتی کا قبل ان یرتد طرفک، یہ لفظ آندے نے حفاظ کرام اکڑ کے دیا، میں آپ پہ ہی ویکھ لینا یار۔ ہاں سورہ نمل ہے نا، جزاک اللہ جزاک اللہ۔ حضرات ذرا بات توجہ فرماندے جایا جے، عفریت جن جو حضرت سلیمان علیہ السلام نے کہہ دیتا ہے، حضرت سلیمان پیغمبر کی کہندے نے کہ بلکہ بلقیس آ رہی ہے، او دے آم تو پہلے کیڑا ہے جڑا دے تخت نو میرے کو لے کے آئے، او دے تخت نو میرے کو لے کے آئے۔ قرآن پاک نے بیان کر دیتا ہے قال عفریت من الجن، جڑا عفریت جن نے پہلوان جن پہلوان جن انہیں کیا انا آتی کبھی قبل ان تقوم من مقامک وانی علیک لقوی امین۔ حضرت جی میں لے کے ہونا تخت لیونا کتھوں ہے یمن چوں ایڈا وڈا پارا تے اینی دوروں چک کے لیونا ہے۔ آج جڑی تجھے مجلس لائی ہے نا، یہ مجلس ختم ہون تو پہلا میں تاڑے کو لیا کے رکھ دینا، اور جیڑا جن ایڈی دوروں ایڈا وڈا تخت چک لے ہوندہ ہے وہ تیرا 10,000 روپیہ نہیں چک سکتا۔ جنہ چوریاں کر دینے۔ اچھا تو ساجے بھی نہیں مرنا، بابی جو ہے بغیر دلیل تو تم کتھے مرنا ہے؟ نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث زندہ باد، مرکزی جمعیت اہل حدیث۔ قاری صاحب سمجھ گئے نا، پاویں میں خوش تو بھی گل کیتی، میں اپنی دعوت پیش کیتی ہے کہ اہل حدیث نے نا دعوت دے محتاج، اپنا دلیل دے محتاج، ہاں تو برہانکم ان کنتم صادقین، پاویں میں اہل حدیثاں دا خطیب ہاں پر دلیل دے۔
حضرات ذرا غور کر دے جایا جے تقریباً 5 واقعہ ایسے گزرے نے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ، حضرت معاذ بن جبل، تیناں دے نام اس ویلے ازبر نے، باقی بھی ویکھ لواں گا. ہن میں تواڈے سامنے حضرت معاذ بن جبل دی گل لگا سنان. انہاں دا واقعہ مستدرک حاکم دے اندر حسن سند دے نال فرماندے نے اللہ پاک دے سونے پیغمبر نے مینوں راکھا بایا زکات دیاں کھجوراں دا. مینوں نبی پاک نے کہا ویکھی خبیث جن بھی چوری کر لیندے نہیں. اچھا یا رسول اللہ میں انشاءاللہ بڑی نگرانی کراں گا. میں کمرے مولانا مزمل صاحب کہندے نے میں کمرے وچ نہ کھجوراں سے پئیاں میں بھی اندر میں گھٹ کے بوا بند کر دے تے جدوں رات دا حصہ لنگیا نا تے کھڑکا جہا ہویا. میں کہیا دروازہ تے میں کنڈی لائیے کھڑکا کادا ہویا ہے. ویکھیا تے مینوں دروازے دے پاسے ایک ہاتھی نظر آیا. میں کہیا ہاتھی اندر کیویں وڑا ہے؟ میرے ویندیاں ویندیاں ہاتھی نے شکل بدل لئی. جنات اپنی شکلاں بدل لیندے نے، جنات شکلاں بدل لیندے نے. حضرات ربات توجہ فرماندے جایا جے جنات اپنی شکلاں بدل لیندے نے. شکلاں میرے پیغمبر فرماندے نے جنات دیاں 3 قسماں نے. ایک جنات نے پراں والے جڑے ہواواں دے اندر اڑدے نے، پراں والے نے جڑے ہواواں دے اندر اڑدے نے. اور ایک جنات دی قسم ہے کتے تے سپ، یہ بھی جنات دی قسم ہے. تیسری قسم ہوگے جڑے لوکاں نو چمڑ دے نے. ہن بات را توجہ فرماندے جایا جے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق حضرت معاذ کہندے نے انہیں جلدی نہ شکل بدل لئی. انسان نما شکل بن جاندا ہے تے مینوں انج نیرے میں محسوس ہوا جویں کوئی کھجوراں کھا بھی رہا کسے کپڑے اندر پا بھی رہا. میں بھی پیر دباندا دباندا اٹھیا تے جا کے میں جھوپڑیا لگا ترلے لین یا بڑھا بندہ ماں بڑیرے میرا بال بچہ ہے ماڑا بندہ. انہیں کہا نہیں نہیں ماڑا تو کون ہے؟ خیر ترلا من کتا چھڑیا پھر دوجی بار پھر تیجی. میں کہا ہون نہیں تن چھڑنا. کہندا معاذ میں تینوں 2 گلاں دس دینا وا چھڑ دے. ایک گل اے وے جتھے تسی رہندے ہو مدینہ پاک دے اندر تواڈے تو پہلا تواڈے نبی پاک دے آن تو پہلا ایتھے اسیریاں کرنے ساں ایتھے رہنے ہونے ساں. تواڈے پیغمبر سونے دے آن تے سانوں ایتھوں کڈ دتا گیا ہے. ہن میرے پیغمبر دے آن تو پہلا یثرب دے اندر خبیث جنات دا ڈیرا سی. جتھے خبیث جنات دا ڈیرا ہووے اوتھے بنوسط پیدا ہوندی ہے، بیماریاں پیدا ہو جاندیاں نے. اپنے گھراں اندر خبیث جنات دا ڈیرا نہ لگن دے آ جے، ڈیرا نہ لگن دے آ جائے. بڑی نوشت پھیلدی جو نہ کراچ. اللہ اکبر. توجہ تسی میرے وال رکھیا جڑا باہروں آئے گا خطرہ محسوس ہے گا میں تندہ دس دیا گا. میرے وال تیار رکھیا جا اللہ تو ڈانا قبول کرے. حضرات را بات توجہ فرما دے جایا جے کہندے نے ہاں جدوں میرے پیغمبر تے نبی پاک دے صحابہ مدینے تشریف لے آئے تانوں یاد ہونی ہے صحیح بخاری دی روایت صحابہ بیمار ہو گئے حتیٰ کہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ دے وال چڑھن لگ پے. یاد جے نا جدوں نبی پاک تے صحابہ مدینے آئے نے بیماری پھیل گئی. پھر نبی پاک نے دعا کی تھی اللہ نے خبیث جنات نو کڈیا. جو ہی خبیث جنات اتھوں نکلے بیماریاں ساریاں ختم ہو گئیں. میں کہنا یہ تے خبیث جنات نے اور جتھے خبیث بندے ہون اتھے نوست ہوندی ہے. آپ پڑھو حضرت سورۃ یاسین. انبیاء علیہ السلام نے کی کیا سی خبیث قوم نو؟ قالوا طائركم معكم أئن ذكرتم بل أنتم قوم مسرفون. اللہ پاک ارشاد فرماندے نے انبیاء نے کہہ دیتا ساڈی وجہ تو نوشت نہیں پھیلی بلکہ تہاڈی وجہ تو پھیلی ہے. تسی اللہ تو دے پیغمبراں دی نافرمانی کردے ہو تے نوشت پھیل گئی ہے. میں کہنا خبیث جن تے خبیث رہ گئے بندے بھی خباستہ کرم تے انہاں دی بھی نحوست پھیل جاندی ہے. جویں ساڈے ملک دے اندر اللہ پاک نے انہوں اللہ پاک نے اپنی رحمت دا گہوارہ بنایا پاکستان. ہر نعمت تھے اللہ نے بخشیے.
زراعت تھے بہتر تو بہتر ہے، صنعت و تجارت تھے بہتر تو بہتر ہے، کانا خزمینی خزانے تھے بڑے نے، اتھے تیل بھی ہے، گیس بھی ہے، کوئلہ بھی ہے، سونا بھی ہے، بڑے بڑے اتھے تاتا نے بڑیاں بڑیاں، اتھے تاتا نے بڑیاں بڑیاں، اتھے زمینی خزانے نے، زمینی توجہ میرے بار انہوں کر دیو، مہمان کو آئے ہونے نے، ٹھیک ہے، استقبال کر رہے ہیں تو ہی میرے بار میں تھوڑا دھیان نہیں لمبی ہوڑ دینا، میں تھوڑا وقت ضائع نہیں کر رہا، تھوڑا قیمتی گلاں قرآن و سنت دیا دس رہا، اے ہونے تھوڑی دیر اگے جا کے میں تو حال دسن لگا، ہاں جڑا آئے گا جن میں پھڑ لاں گا انشاءاللہ، گھبراؤ نہ، جن تو ڈریا جنہ کدی گل یاد رکھ لیا جے، ڈرو گے تو مرو گے، تواڈے سامنے بھی آ جانا جن، ڈرنا نہیں، لا حول ولا قوت الا باللہ، لا حول ولا قوت الا باللہ، جال حق و دحق الباطل ان الباطل کان زہوقا، پڑھ دے جاؤ تے چڑھ دے جاؤ، مارو رو کھچ کے موقع، اللہ جاندا ہے، اے تواڈے تے سواری ہو ہوندے جو تو ڈرپوک ہو جاندے، اللہ اکبر، کوئی اسی ڈرپوک انہوں نے اپنے سوار بھی کر لینے، نبی پاک نے سمجھی سواری ڈگی تے صحابی کہندا تائس الشیطان، فرمایا نہ اے نہ کہہ، شیطان پھلے گا بلے بلے میں نبی دی سواری دیکھ سے، فرمایا کیا بسم اللہ، شیطان مکھی تیرا ذلیل ہو جائے گا، ساڑھے جو کئی بندے ہیں بھی پوہے چڑھائے پھر دے شیطان نو، انہوں پوہے نہیں چڑھانا، انہوں ذلیل کرنا ہے، کہو انشاءاللہ، ہاں جی ہن میں طریقہ تو دسنا گا تھوڑی دیر بعد، ایک دو گل کر کے پھر طریقہ دسنا کہ میں ذلیل کر رہے ہیں۔ حضرات ذرا ہن بات توجہ فرما دے آجے، میں عرض کیتا جنات رہ گئے، جتھے خبیث انسان بھی ہون اوتھے بھی ایب نحوستاں پیدا ہو جاندیاں نے، اوتھے بھی نحوستاں پیدا ہو جاندیاں نے، کیویں ہوندیاں نے، ہن ساڈے ملک دی اندر حکمران طبقہ، حکمران دیکھو نا اللہ نے ہر نعمت اتھے بخشی ہے، حالات کی یہ جی ملک ڈیفالٹر ہو رہے ڈیفالٹ کیوں؟ حکمران طبقہ، ہن جدو انہاں گتھم گتھا ہوئے نا، وہ کہندا انہیں اینیاں رکھیاں سن، اے اینیاں نال کھے کھاندا سی، اے فلانی نال کھاندا، او کہندا اے فلانی نال کھاندا سی، او کہندا دی نجائز کڑی ہے، او کہندا تے نجائز منڈا ہے، ہن نکلن دے نا سارے ہی، او وچلے راہ سارے نکلن دے نا، کون نے سارے سر تے سوار ہوئے؟ زانی، شرابی اور سود خور، جتھے حکمران طبقہ ہوئے گا اتھے برکتاں کیویں ہوں، یا اللہ یا تے انہوں نے ہدایت دے دے تے یا انہوں چک کے کتے اتھے سٹ جتھے یسر دے جنہاں نے چک کے سٹے ہیں خبیثان، ایتھے کو سالے کی عادت لیا جڑی اسلام پسند ہوئے تے ملک دی خیر خواہ ہوئے۔ حضرات ذرا بات توجہ فرما دے جایا جے، بات غور کر دے جایا جے، بات لمبی نہ ہو جائے، گھراں دے اندر جس ویلے خبیث جنہاں دا ڈیرا لگ جاندا ہے، جڑے گھر دے اندر جنہاں دا ڈیرا ہووے، ایک جی بیمار ہویا اجے اٹھیا نہیں چجنا تے اگوں دوجا ہو گیا، دوجا اٹھیا نہیں تیجا ہو گیا، تیجا اٹھیا نہیں چوتھا ہو گیا، چوتھا اٹھیا نہیں پنجواں ہو گیا، گھر دے اندر بے سکونی، لڑائیاں، ایک دوجے نوں وڈن پین ڈے نے، لڑن پین ڈے نے، یہ جڑے ایک دوجے دے گل چٹ دے سن اج لڑن پین ڈے نے، رشتے اگے تھی پتر جوان نے اننے رشتے ہوندے سن، ہن جڑا کو ہوندا ویکھ جاندا گھر جا کے جواب چپ ہی کر ایندا دسدا ہی کوئی نہیں، نہ تیاں دے کوئی رشتے لین نوں تیار ہے، نہ پتراں نوں دین نوں تیار، کاروبار چنگا بھلا چلدا ٹھپ ہو گیا، ہویا کی ہے گھر اندر خبیث جنہاں دا ڈیرا لگ گیا۔ نشانی کی ہے؟ کچھ نشانیاں دسیاں کچھ ہے، کدی اس گھر چوں خوشبوواں لگ پن گیاں، اسی تے دال پکائی ہے تے گوشت بھنن دی کتھوں خوشبو ہون ڈئی، کدی پکوڑے کڈن دی، کدی مچھیاں بھنن دی، کدی جناب کوئی کدی اتر دی تے کدی انج ہوندا جویں سارے ناروال دا گند لے آ کے سارے کمرے کے سٹ چھڑیا، اینی بو ہون ڈئی ہے، گھر دے اندر جنات دا ڈیرا ہے۔ ہن میں تانوں بہانے نہ کئی نشانیاں بھی دسن ڈیا، ضروری نہیں ساریاں پوریاں ہون، کئی پوریاں ہو جاندیاں نے، گھر جنات دا ڈیرا ہے، حالات خراب نے، ڈیرا چکاؤ۔
حضرات دو باتاں کر کے پھر بات میں اس پاسے لیوں لگا خبیث جن جڑے نے کیویں حملے کردے نے ایک حدیث مسند احمد دی سنیا جے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فنا او امتی بالطعن والطاعون میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرماندے نے فنا او امتی بالطعن والطاعون نبی پاک علیہ السلام فرماندے نے میری امت دے بہتے لوکی تان نال فوت ہون گے طاعون نال فوت ہون گے صحابہ نے کیا سونے پیغمبر جی تان دا تے پتہ چل گیا کہ تان کہندے نے اصلے نال ایک دوجے نو مارنا لیکن طاعون کی نبی پاک فرماندے نے طاعون جڑا ہے وخزن من اعدائکم من الجن فرمایا تواڈے دشمن جناں دی خراش جادو جنات کئی مرتبہ ظاہری طور تے ایتھے کٹ لگ گیا ہے جو کٹ پھر بعد جو درد ہوندی ہے پتہ نہیں کیڑی چیز وجی کوئی نہیں یار میں تے کسی نو ایتھے بیٹھا سا کٹ لگ گیا کدی اتنے کٹ کدی اتنے کٹ کئی مرتبہ خون نکلنے لگ پہ خون نکلنے لگ کٹ لگ رہے ہیں جسم تے ظاہری وخزن من اعدائکم من الجن نبی رحمت علیہ السلام دی حدیث اور کئی مرتبہ جو باہر نہ دا لگے بہت ہی کوشش ہوتی اندر دال آندی اندر انہوں اپنے اندر نہ وڑن دے آ جائے نہ گھراں وچ نہ اپنے اندر ہن میں دسن لگا اندر کیویں نہیں وڑن دینا نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے فرمایا لوکو تواڈے چوں جس بندے نو جمائی آوے آواز نہ کڈے جمائی نو پنجابی وچ کی آندے ہو واسی جدو واسی آوے جمائی آوے فرمایا آواز نہیں کڑنی ساڑھے چوں کئی تے ٹل لاندے نے فرمایا جدو آواز کڑو گے نا تے شیطان ہسے گا وہ کہے گا کیوں میں مولوی دیاں چیکاں نہیں کڑھاتی ہوں وہ تڑے گا نہیں یہ ذلیل کرنا ہے آواز نہیں کڑنی تاکہ وہ شرمندہ ہو جائے میں تو بڑا چارہ رہے بڑا پکا مولوی ہے بھائی یہ تو باز ذرا نہیں کڈی یہ ذلیل کرو خبیث کو حضرات پھر وہ دے تو بعد میرے پیغمبر فرماندے نے منہ اگے ہاتھ رکھو جیڑا بندہ عباسی جمائی دے ویلے منہ اگے ہاتھ نہیں رکھدا اللہ پاک دے سونے پیغمبر فرماندے نے جنوں دے اندر وڑ جاندا ہے اندر گیا جے خبیث جن ہن اندر جا کے کرے گا کی ہن او جو کرن لگا ہن بخاری شریف سنو کی کرن لگا مسلم بھی ہے نبی پاک علیہ السلام فرماندے نے خبیث شیطان تواڈیاں رگاں دے اندر ناڑاں اندر ویناں اندر اس طرح چلدا ہے جویں خون چلدا ہے ناڑاں وچ ویناں وچ ناڑاں وچ ویناں وچ پہلو چل رہا سی خون ہن نال ٹر گیا جن تے جن کی دی پیداوار ہے اگ دی اگ کی ہوندی ہے ٹھنڈی ٹھنڈی ہوندی ہے نا اچھا ٹھیک ہو گیا میں کہا میں چیک تے کرا جاگن ڈے نے کہ نہیں وہ پتہ نہیں ساڈا گجرات والے مولوی جمعہ پڑھا رہے سی جمعہ پڑھاندے کیوں اج منگل ہے نا کہندے نے ہاں جی منگل کہنے کا شاباش پڑھا جمعہ آئے ہو کہن منگل ڈے ہو مطلب تھوڑا چیک کیتا سی جاگ رہے ہو کہ نہیں حضرات بات توجہ فرما دے دایا جے جو میں بات عرض کر رہی ہوں تے توجہ دیا جے بات عرض کر رہے ہوں اللہ پاک دے سونے پیغمبر ارشاد فرما دے نے اور پہلا خون چل رہا سی نبی پاک فرما دے نے خون دی طرح ناڑاں دے اندر چلدا ہے خون بھی گرم جن بھی گرم جدوں دو گرمیاں ناڑاں میں کٹھیاں ہون گیاں پھر کی ہونا ہے پٹاکے ہن پٹاکا کی چلن لگا ہے ہن تارا جڑیاں جے مولانا تارا جڑیاں جے ہن تارا جڑیاں پٹاکے کیویں چلن لگے نے قاری صاحب
میرا پتر چنگا بھلا ہوندا سی، ہن تے پتہ نہیں کہ گسے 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 لڑدا ہے، ضداں کردا ہے، گسے ہی چڑھدے نے۔ گسے کیوں نہ چڑھن، تاراں کٹھیاں ہوئیاں پیچھے، گسے کیوں نہ چڑھن؟ ڈاکٹر صاحب کو گئے نے، ڈاکٹر صاحب کہندے نے دا بی پی ہائی ہو گیا، نو گولیاں دیو دیو بھائی گولیاں نو۔ ہن میں ڈاکٹراں دے ڈاکٹر تے حکیماں دے حکیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم دی میں تعلیم نو پڑھ کے تواڈے سامنے رکھاں کہ اللہ دی سونے پیغمبر نے دا حل کی دسیا ہے۔ حالانکہ میرے پیغمبر جڑی بوٹیاں دا علاج بھی دسیا کردے سن، لیکن ایتھے میرے پیغمبر نے بی پی ہائی ہون تے، بلڈ ہائی ہون تے میرے پیغمبر نے جڑی بوٹیاں دا علاج نہیں دسیا، بلکہ میرے پیغمبر فرماندے نے جدوں کسے نو غصہ آوے تے 3 مرتبہ پڑھے اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمدہ ونفخہ ونفثہ۔ چلو جے زیادہ نہیں پڑھ سکتے اعوذ باللہ من الشیطان الرجیم، یہ تے پڑھ لو گے نا، چل یہ ہی پڑھ لو۔ 3 مرتبہ پڑھ کے کھبے پاسے تھتکار دیو تے جڑا کھڑا ہے او بہ جے، جڑا بیٹھا ہے او لیٹ جائے۔ جدوں بیٹھا کھڑا بہ گیا غصہ کٹ گیا ہے، کیونکہ خبیث جڑا سی نا جوش تو آن ڈیا سی، فرما غصہ شیطان دی طرفوں بردباری رحمان دی طرفوں۔ غصہ شیطان دے لاندا، دش غصہ شیطان دے لاندا، بی پی ہائی کر دیندا، بی پی ہائی کر دیندا ہے۔ ہن او دا علاج کی ہے؟ نبی پاک فرماندے نے چونکہ جن گیا ہے، جن دی وجہ تو غصہ آیا، خبیث جن نے رگاں میں جا کے غصہ دے لا دیتا ہے۔ فرمایا جن اگ دی پیدائش ہے، اگ نو پانی ٹھنڈا کردا، فرمایا غصہ آیا وضو کرو۔ کنے علاج دسے نبی پاک نے؟ وضو کرو، اعوذ باللہ پڑھ کے نا 3 دفعہ تے کھبے موڑے لیبے نہ سٹ دیا جے، بس تھتکار نہیں ہے، تھتکار دیو، کھڑے ہو، بیٹھو، بیٹھے ہو، لیٹ جاؤ تے وضو کرو۔ کام مولوی صاحب اوکھا دسیا جے، وضو والا کام اوکھا ہے۔ فرمایا وضو کرو، شیطان دا اثر ختم ہو جاوے گا، غصہ جلد چلا جائے، رفع ہو جائے گا۔ حضرات ان بات دی تانوں سمجھ آ رہی ہے؟ ذرا بات تے توجہ فرما دے آیا جے، حل نکل آیا ہے۔ ایک تے اے حل ہویا ہے، دوسرا اے وے جدوں اندر داخل ہو جاندا ہے باہر بھی خراشاں ماردا ہے، اندر بھی خراشاں ماردا ہے، اندر کدی جگر تے خراش ماردا، کدی گردے تے ماردا، کدی پھپھڑے تے ماردا، زخم بن جاندا ہے، کدی جلد دے اندرلی سائڈ تے خراش ماردا ہے، او دی سور باہر نکل آندی ہے، پھوڑا بن جاندی ہے۔ اگر او دی وبا پھیل جاوے تے طاعون بن جاندا ہے، اگر وبا نہ پھیلے او جن دیاں خراشاں کینسر بن جاندیاں نے۔ کینسر بیماری دی کوئی گل دی سمجھ آئی رے؟ او کینسر بیماری کی ہے؟ جناتی بیماری ہے۔ اے اللہ دے بندیوں، کینسر بیماری جناتی بیماری ہے، جناتی۔ میرے کو لاہور آ جائے آجے، میں آج خیر شیڈول بدلے ہے، میرا ساہ نہیں نکلن دیں دے، میں کیا ہوں ہفتے صرف 3 دن باں کراں گا، جمعہ اتوار تے منگل، کوئی میرا بھی ساہ نکلے۔ آ کے چیک کر رہا جی جننے مریض ہیں، ہیپاٹائٹس سی دے مریض، وال دے دل دے وال بند نے جی، فلانے نو پڑھا فلاں بیماری ہے، فلاں بیماری ہے، کینسر ہے، سب تو زیادہ کینسر دے مریض تھی میرے کو دیکھو گے۔ کوئی دوائی نہیں، قرآن ہی پڑھنا اور اونچی پڑھنا، آہستہ نہیں، اونچی پڑھنا قرآن، تاکہ لوگوں کو پتا کہ کوئی جادو ٹوٹکا نہیں، قرآن پڑھنا، رقیہ شریعہ، آیات شفا، آیات سکینت اور آیات جادو دے خلاف جڑیاں آیات نے، جادو دے رب اندر۔
حضرات ہن تک اللہ پاک کئیاں کینسر والیاں نو اللہ پاک نے اپنی رحمت دے نال شفا دے دیتی ہے. کئیاں نو اگلے دن وہ ایک او دے وال بند سن. اجے میں نا 7 دم کرنا گھٹ تو گھٹ. یہ دا طریقہ ایک ہوندا ہے. میں حاضری نہیں پڑھدا جنات دی, میں حاضری دا قائل ہی نہیں. کئی لوگوں کو شوق ہوندا ہے ساڈے مریض دی حاضری بھرو تے دسو اینوں جادو پایا کنے نے تے لکھا کے کتھوں لیا ہے تے پایا کنے دا نام دسو تے میں سر پاڑ دیاں گا. میں کم کردا ہی نہیں. رب اعوذ بک من حمزات الشیاطین و اعوذ بک رب ان یحضرون. اے میرے نبی شیطان دیاں چونکیاں تو ایدیاں خراشاں تو ایدیاں حملیاں تو اللہ دی پناہ منگو اور دی حاضری تو بھی اللہ دی پناہ منگو. یہ کو حاضری چنگی چیز نہیں. ہاں اپنے آپ ہو جاتے ہیں حاضر. کئی دفعہ کئی کیس ایسے آ جائے پڑھ دیا حاضر ہو گئے ٹھیک ہے. جڑے آپ آ گئے نے وہ پھر سانو اللہ اتنے غلبہ پا دینا. انج منٹاں سکنٹاں گئے اللہ دے فضل نال. تے جدو اسی ترلے لے لے کے کریں گے نا ترلے لے لے کے وہ کہندا اچھا انہوں میری لوڑ ہی. پھر وہ ساڈے تے بھی ہوندا دفع ہوے پراں اسی منہ کیوں لائیے. اللہ اکبر. اور میں اس لائن تمہیں پتا میں اس لائن دا بندہ ہی نہیں سا. میں لائن چ مجبور ہو کے آیا. مینوں ایک دو جگہ دوستاں نے تعلق والے دوست یارا مسئلہ ساڈا تے کوئی عامل دسو. میں انہوں نے ایک دو عامل دسے ہیں بھی اہل حدیث تے جو پھر انہاں کیتا مینوں نہ خبراں دتیاں جی آ معاملہ ہے. بڑا میرا دل دکھیا یار ایک کا دے اہل حدیث نہ ہی اہل حدیث کہلان اخواندہ بھی اہل حدیث ہے. آ 2 توی لکھ کے دین لگا اینو تھلے رکھ کے چھتر مارنے نہیں. آ 2 توی ساڑنے نہیں. آ 2 توی اتے دروازے تے رکھے نہیں جتھوں تو لنگنا ہے. آ 2 توی فلاں کرنا ہے. تیری گل کرنا جی چنگا تو اہل حدیث ہے. تیرا تے خبیثاں دا فرق کی رہا. تویزاں نو ساڑنا پھر نقش بنا دے نے نقش. مثلا جی میں بسم اللہ دے 786 ہے ڈبے بنائے وچ انچے پاتے. حالانکہ قرآن دی تحریف کفر ہے. اہل حدیث ہو کے بھی کفر کرے. روپیے بٹورن دی خاطر چند جادو دے ٹوٹ کے یاد کر لے. پھر ہتھاں دی صفائی. اللہ اکبر. ایک مینوں کہندا ہے کہندا نہیں کہندی قاری صاحب میں فلاں جگہ گئی ہاں تے مینوں کوئی مسئلہ ہے. میں کہ تینوں کیویں پتہ لگا تینوں مسئلہ ہے. میں فلاں جگہ گئی ہاں تے وہ بابے ہرانے نا میرے سر تے نا سگڑ دا پنا رکھیا سی. سگڑ دی ڈبی دا پنا وہ رکھیا سی تے میرا دماغ این سڑ چلا سی. میں کہ بس بس میں کہ تے تھد صفائی وہ پتہ جے فاسٹ فورس وہ فاسٹ فورس اور یار کیمیکل ہے. فاسٹ فورس سرخ رنگ بھی ہوندا ہے سفید بھی ہوندا ہے. فاسٹ فورس وہ چونکہ سگڑا ڈبی دا پنا ہوندا ہے تے المونیم ہوندا ہے پانی کوڈٹ ہوندا ہے نا. اینوں جس ویلے وہ لگدا ہے فاسٹ فورس ہوا پیندی ہے وہ کام اینوں اگ بنا دینا. انہیں پہلو فاسٹ فورس لایا سی اولے چھپے یہ دماغ تے رکھیا. وہ جویں جویں ہوا پئی وہ پنا گرم ہویا دا دماغ سڑن لگ پیا. ہاں مینوں تے جادو ہوئے نے. دس ہے گل کرنا یہ کدا ہے حدیث ہے. ٹھگ بازیاں ہوئیاں. میں پھر مجبور ہو کے ادھر آیا. میں کہ ہوں میں کراں گا انشاءاللہ قرآن و سنت دے مطابق. نہ میں حاضری پڑھنا آپ ہو جائے ٹھیک ہے. کدی مینوں نہیں کدی شوق آیا حاضری پڑھن دا. ایویں لڑائیاں پہ پاؤ گھراں چ یہ خبیث جھوٹے ہوندے نے. مینوں اے درانی نے پایا درانی کہندی جٹھانی نے پایا. چل لڑائی گھر چ پی گئی. نو سستے وٹتے پئی ہے نا ادھر گھر کا لڑائی ہے. اللہ اکبر. حضرات ذرا بات توجہ فرما دے جے. عرض کر دیتا ہے کہ عرض کیتا بیماریاں بھی بڑیاں بیماریاں جڑیاں جناتی بیماریاں نے علاج دے اللہ پاک نے سونے پیغمبر بھی دسے نے. میرے پیغمبر بھی جن کڈے حضرت نے بھی کڈے پر نہ نبی پاک نے 2 توی ساڑے تے نہ نبی پاک نے 2 تے جتیاں بروائیاں. نبی علیہ السلام یا اللہ بن مرہ رضی اللہ کہندے نے اسی سفر تے جا رہے ہیں آپ دے نال. رستے چ نہ ایک بی بی ملی
کہندی ہے اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم جی حضرت جی میرا چھوٹا جا بچے نو جن چمٹے نے بڑی پریشان میرے پیغمبر فرماندے نے بچہ پھڑیا میرے پیغمبر نے کچھ پڑھیا تے سونے پیغمبر نے او دے منہ اندر تھوکیا 3 مرتبہ پھوکا ماریا پھر میرے پیغمبر فرماندے نے بسم اللہ انا عبد اللہ وقص عدو اللہ اخرج عدو اللہ نبی پاک نے دی حاضری نہیں پڑھی بلکہ میرے پیغمبر فرماندے نے میں اللہ دے نام نہ شروع کرنا میں اللہ نہیں میں اللہ دا بندہ ہاں میرے کول اللہ دے اختیار نہیں شفا دینی ہے میرے اللہ نے دینی ہے میں اللہ نہیں میں اللہ دا بندہ ہاں اور اللہ دیا دشمنہ ذلیل ہو جا نکل دشمنہ اللہ دیا نکل اتھو لے بی بی بچہ پڑھ لے بی بی اسی سفر تے چلے ہاں تے جدو واپس آئے نا واپس تے مینوں ذرا تو خبر دینی ہے بچے دا کی حال ہے نبی علیہ السلام جنہیں دن آپ نو سفر چ لگے واپس بی بی بھی انتظار کر دی خبراں لیندی رہی اللہ پاک دے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے تے بی بی نے 3 بکریاں پھڑیاں نے اے مسئلہ ہن تواڈے والا نہیں رہ گیا اے مسئلہ وابیاں تواڈے کو دوجا ہے وابیاں والا اے ہی ہے مولانا سعید الفراء مولا کہتے ہیں منڈے پنڈ دا ایک واقعہ یاد آیا جا شاہ صاحب نے سانو پانی پلایا وچوں ایک بندے نے گل کھلائی تساں شاہ جی سانو لسی کیوں نہیں پلائی اگاں بدی ہوئی ہے کروے تو آڈے تے پانی لیا تریا جے اگے ساڈے منڈا پنڈ نا بڑا بڑا پنڈ بڑی جماعت اتھے ماشاءاللہ کانفرنس ہوندی ہے اتھوں دے شاہ صاحب سن خطیب سن بڑے مہمان نواز سن انہوں نے ایک شگل مغل دی گل منڈے پنڈ دا ایک واقعہ یاد آیا جا شاہ صاحب نے سانو پانی پلایا وچوں ایک بندے نے گل کھلائی تساں شاہ جی سانو لسی نہیں پلائی اگاں بدی ہوئی ہے کروے تو آڈے تے پانی لیا تریا جے اگے ساڈے کیاس کے شاہ نے گاں کہندی تے کچھ نہیں وابن ہو گئی ہے دن دی لیندی کچھ نہیں صاحب فرماندے نے شو اس کر کے تساں کی دینا تے لینا بس کافی ہے تہاڈا جزاک اللہ کہنا میں اگلے دن نا کتھوں دی گل حفصہ سائڈ بیان تو بعد مینوں کوئی مریض سانو لے گئے ایک مریض ہے جی اسی آپریشن دی ڈیٹ لئی ہے آپریشن کرانا تے درد نہیں جا رہی بڑی تکلیف ہے ٹریا نہیں جا رہا میری بیگم تو میں کہا چلو لے آؤ میں کہا با جی اپنا سجا ہاتھ رکھو میں نبی پاک علیہ السلام دی دسی دعا پڑھی میں کہڑے کو اپنے کول پڑھنی میں دعا پڑھی اللہ پاک کہن لگی جی ماشاءاللہ کٹ گئی درد بند نہیں میں کہا پھر رکھو ہاتھ پھر رکھیا درد بند ہو گئی تے میں شگر گل کہی میں کہا لیاؤ 40 بکریاں میں بھی شگر جی کیا سی مینوں پتہ ہی نہ کتھوں دینیاں نے میں کہا 40 بکریاں لیاؤ حضرت ابو سعید خدری نے 40 لئیاں سن کہندا ساڈا تایا ایتھے ہوندا سی ساری عمر مولوی رہے انہیں کدی نہیں پیسہ لیا تسی نویں پیسے منگن لگ پئے میں کہا پکا وابی آ اللہ اکبر اے بی بی 3 بکریاں لے کے آ گئی ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر سونے پیغمبر جی جدن دا تسی دم کیتا مینوں قسم ہے اس اللہ پاک دی جن نے تانوں حق دے کے کلے آئے حضرت جی ادن تو لگ کے میرے بچے نو ذرا جنی شکایت نہیں ہوئی میں 3 بکریاں لے کے آئی ہاں میں دم دا تحفہ لے کے آئی ہاں دم دا میں معاوضہ لے کے آئی ہاں میرے پیغمبر فرماندے نے یا اللہ جی آقا سونیا فرمایا مائی غریبنی ہے 2 واپس دے دے 1 لے لے دوویں گھراں دا حل ہو جائے تے کئی ماشاءاللہ عمل آندے نے ہن میں پورا مکان بھی ایسے گھروں بنانا ہے یہ بھی غلط ہے تے جڑا سکے دے مل مائی ہے یہ بھی غلط ہے
اللہ اکبر اللہ اکبر. حضرات ہن بات لمبی نہ ہو جاوے، بس آخری گلاں کر لگا. ہن بات تے غور کر دے جایا جے. گھراں دی اندر تساں جنات دے ڈیرے نہیں لگن دینے، اپنے جسم دے اندر بھی جنات نو وڑن نہیں دینا، اپنے دماغ دے اندر بھی وڑن نہیں دینا. کیویں نہیں کیویں دماغ وچ نہیں وڑے گا، وگرنہ دماغ تے حملہ کر رہندا، دماغ تے مورچہ اور مورچہ بنا کے بہ جاندہ دماغ تے. اور جڑیاں جادو دیاں قسماں نے، جڑا سحر جنون ہے وہ کی ہے، جڑے جن نو مسلط کیتا جاندا ہے ایتھے مورچہ بنا کے بہ جاندا ہے. کرنا کوجے کردا کوجے پیا، ایویں اوا گون گلاں کری ہوندا ہے، دماغ تے اثرات ہو گئے. حضرات تساں پیارے پیغمبر دی سنت تے عمل کرنا. توجہ میرے وال. بستر تے آئے ہو، سون لگے ہو، ہاتھ چک لو. بستر تے سون تو پہلے 3 مرتبہ قل هو اللہ احد، 3 مرتبہ فلق، 3 مرتبہ الناس، 3 مرتبہ پڑھ کے ہتھاں تے پھوک مارنی ہے، سارے جسم تے پھیر لینی ہے. پھر سون تو پہلے پڑھنا ہے، پھر آیت الکرسی پڑھنی ہے، سورۃ بقرہ دیاں آخری 3 آیتاں پڑھنیاں نے. میرے پیغمبر فرماندے نے 3 دن تک او دے کر شیطان نہیں داخل ہوئے گا. جڑے گھر دے اندر سورہ بقرہ دیاں آخری 3 آیتاں پڑھیاں جان. حضرات ان بات تے غور کر دے جایا جے. شیاطین نو گھراں دے اندر لے آنا نہیں، انہاں نو بھجانا ہے. میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے جدوں کا جڑا بندہ کر داخل ہوندے اللہ دا نام لیندا بسم اللہ، اگے آ کے گھر والیاں نو سلام کہندا ہے، پھر کھانا کھاندے نے. چھوٹے بچے تو لا کے وڈے تک اللہ پاک دا نام لے کے کھانا کھاندے نے. شیطان اپنے چیلیاں نو کہندا چلو اس گھر چوں نکلیے، نہ کھانا ملیا نہ بستر ملیا. تے جیڑے گھر اندر بغیر بسم اللہ دے کھانا کھایا جائے، گھر بغیر بسم اللہ دے داخل ہویا جائے، دروازہ بسم اللہ تو بغیر بند کیتا جائے، شیطان کہندا آجو آجو، بستر بھی لب گیا تے کھانا بھی لب گیا. نبی پاک علیہ السلام تے صحابہ کھانا کھا رہے. آپ نے نا ایک پیالہ بنوایا سی، پیالہ. یا اللہ سانو بھی توفیق دے، اسی بھی بنوائیے پیالے. بھلا کیڈا کو پیالہ سی؟ بس ایڈا کسی 4 بندے رل کے صرف کلا پیالہ ہی چکتے سن. ابو داؤد روایت جے. نبی پاک دا پیالہ سی تھال نما وڈا پیالہ، 4 بندے رل کے چکتے سن خالی. او دے وچ نبی پاک دعوتاں کری رکھتے سن آئے دن صحابہ دیاں، آئے دن. میں ایک جگہ حدیث بیان کیتی، میں نے ایک بندہ کہندا مولوی صاحب پھر کدن آواں؟ میں کہا میں تے آئے ہیں نا، پہلو میرے ٹور پھر تیروں میں ساتھ لاں گا. اللہ اکبر اللہ اکبر. بڑے بڑے تیز ہوندے نے. اللہ پاک دی سونے محبوب پیغمبر نے گوشت بنایا شوربے والا، پھر او دے پیالے وے پایا تے روٹی دے ٹکڑے کر کے پائے، شریف بنایا. صحابہ نو حکم دیتا 4 چفیرے بہ جاؤ. جگہ گھٹ جاندی ہے، نبی پاک گھٹنیاں دے بل بہ جاندے نے، چونکے چونکڑی ماریاں جگہ زیادہ بندی ہے. میرے نبی نے صحابہ نو چونکڑیاں دی جگہ دے دیتی، آپ تھوڑی جگہ تے گھٹنیاں دے بل بہ گئے. نبی پاک دا اخلاق بیان کر دیا، کدی آویں بیان کریا کرو، اینو بھی عام کرو. حدیث ابو داؤد دی سند بھی صحیح ہے دی. نبی پاک علیہ السلام فرماندے نے سینٹر چوں نہ کھایا جے، سینٹر چوں کھائی جاؤ، برکت سینٹر چ رہندے ہو. ہن صحابہ کھان لگ پے، کہندے آ ہن گل تہاڈے سنن والی جی. ایک بچی نہ چھوٹی عمر دی ادھروں نہ دوڑدی آوے تے آپ پتہ کیویں رہی، جویں اینوں کوئی پیچھوں تکدا آ رہا ہے. جدو عام بندہ نسدا نا اے ہوندا ہے یا تے جدو کوئی تکدا ہوئے پھر آ ہوندا ہے. این مگروں کوئی تکدا آ رہا، تکدیاں آ رہا، بچی فٹافٹ لگی ہاتھ پان، نبی پاک نے ہاتھ پھڑ لیا. اجے وہ ہاتھ پھڑیا تے پیچھوں کہ بابا بھی بھجا وے، ان بھی کو مگروں تکدا آ رہا. نبی وہ بھی لگا بغیر بسم اللہ دے کھانے چ ہاتھ پھڑ، نبی پاک نے ہاتھ بھی پھڑ لیا. نبی پاک نے فرمایا ایک بچی دا ہاتھ، ایک بابے دا ہاتھ تے تیسرا شیطان دا ہاتھ، میں تینے پھڑ لے. فرمایا شیطان چاہندا سی
ਅਸੀਂ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਲੈ ਕੇ ਖਾਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਹੁਣ ਇਹ ਖਾ ਨਹੀਂ ਸੀ ਸਕਦਾ ਕਿਉਂਕਿ ਅੱਲਾ ਦਾ ਨਾਂ ਲਿਆ, ਤਾਲਾ ਲੱਗਾ ਹੈ, ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦਾ ਤਾਲਾ ਲੱਗਾ ਹੈ। ਪਤਾ ਨਹੀਂ ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਆਉਣੀ ਹੈ ਕਿ ਨਹੀਂ। ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦਾ ਤਾਲਾ ਲੱਗਾ ਹੈ। ਉਹ ਕਹਿੰਦਾ ਸੀ ਤਾਲਾ ਖੁੱਲੇ, ਉਹਨੇ ਬੱਚੀ ਕਲੀਬ ਬਗੈਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਦੇ ਕਰ ਹੱਥ ਪਾਏ ਤੇ ਤਾਲਾ ਖੁੱਲੇ। ਮੈਂ ਉਹਦਾ ਹੱਥ ਫੜ ਲਿਆ, ਫਿਰ ਉਹਨੇ ਬਾਬਾ ਘੱਲਿਆ, ਬਗੈਰ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਤੋਂ ਹੱਥ ਪਾਏ, ਤਾਲਾ ਖੁੱਲੇ। ਮੈਂ ਬਾਬੇ ਦਾ ਵੀ ਹੱਥ ਫੜ ਲਿਆ। ਫਰਮਾਇਆ ਸ਼ੈਤਾਨ ਜ਼ਲੀਲ ਹੋ ਗਿਆ, ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਖਾਣਾ ਹਲਾਲ ਹੋਇਆ ਹੀ ਨਹੀਂ। ਇੱਕ ਹੋਰ ਵੀ ਹਦੀਸ ਹੈ, ਨਬੀ ਪਾਕ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਘਰਾਂ 'ਚ ਨਾ ਦਸਤਰਖਾਨ ਪਾਇਆ ਕਰੋ ਇਸ ਤਰ੍ਹਾਂ। ਫਰਮਾਇਆ ਜਿਹੜਾ ਲੁਕਮਾ ਥੱਲੇ ਡਿੱਗ ਪਏ ਸ਼ੈਤਾਨ ਵਾਸਤੇ ਨਾ ਛੱਡਿਆ ਕਰੋ। ਮਤਲਬ ਤੁਸੀਂ ਖਾ ਕੇ ਉੱਠ ਪਏ ਹੋ ਤੇ ਮਗਰ ਹੁਣ ਜਿੰਨਾਤ ਆ ਜਾਣ ਪਏ, ਸਾਡਾ ਖਾਣਾ ਅਜੇ ਪਏ ਹੈ। ਔਰ ਜਿੰਨਾਤ ਦਾ ਘਰ ਵੜਨ ਦਾ ਤੁਸੀਂ ਕੋਈ ਸਬਬ ਹੀ ਨਹੀਂ ਰਹਿਣ ਦੇਣਾ। ਫਿਰ ਚਿਕਨਾਹਟ ਵਾਲੇ ਬਰਤਨ ਸਾਡੀਆਂ ਬੀਬੀਆਂ ਸੁਸਤੀ ਕਰ ਜਾਂਦੀਆਂ ਨੇ, ਰਾਤ ਬਰਤਨ ਪਏ ਨੇ ਸਵੇਰੇ ਧੋ ਲਾਂਗੀ। ਨਹੀਂ, ਜਲਾਲੁद्दीन सियूती ने करवायत नकल की थी, जिस घर अंदर चकनाहट वाले बर्तन ते कपड़े पे हो जिन्नात उत्थे भी डेरा ला लें। वाशरूम साफ रखो। कई घर दे मैं बड़ा वेख्या माशाअल्लाह अच्छा तरीका है। वाशरूम की चप्पल अलहदा है, बाहरों जड़ा आया अपनी चप्पल उत्थे लाए, वाशरूम की पाए ताकि साफ सुथरा रहे। बड़ी अच्छी गल है। घर की सफाई रखो, गंदगी वाली जगह ते जिन्नात डेरे लाते हैं। सुन नबी दाऊद दी रवायत अल्लाह पाक दे सोने पैगंबर फरमांदे ने तुहाडे वाशरूमां विच जिन हाज़र हुंदे ने, फरमा पढ़िया करो बिस्मिल्लाह अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका। माशाअल्लाह, अल्लाह मुबारक करे, अल्लाह मुबारक करे। बड़ी खुशी हुई। जिन्होंने नहीं याद वो भी याद करो। छोटा बच्चा नहीं ना दुआ पढ़ सकता, वाशरूम चल रहा है, कोल मां है बाप है भरा जड़ा वो पढ़ते रहे बिस्मिल्लाह अल्लाहुम्मा इन्नी आऊज़ु बिका मिनल खुबुस वल खबाइस। दुआ पढ़ दे ताकि जिन्नात शरारत ना पहुंचा। घरां दे अंदर अल्लाह दा नाम, बाहर निकलना है अल्लाह दा नाम, सुबह ते शाम 100 मरतबा ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीका लहू लहुल मुल्कु व लहुल हम्दु व हुवा अला कुल्लि शैइन कदीर। 100 मरतबा सुबह, 100 मरतबा शाम। तुहानू 24 घंटे शैतान तो मेरा रब बचा लेगा, शैतान तुहाडे ते सवार नहीं होएगा। जिंदगी रही फिर कदी हाजिर होया इंशाअल्लाह इत्थों ही गल फिर अगे शुरू कर लांगा। अल्लाह मेरा तुहाडा हामी नासिर होए। बड़ी खुशी हुई। हजरत हाफिज अब्दुल गफूर साहब हाफिज़हुल्लाह फरमा रहे सन कि माशाअल्लाह पिछले रमजान के अंदर उत्ते भी असी हाल बना लिया है, लेकिन उदों का उदों रुकिया है। अजे उहदा पलस्तर भी होना है, अजे उहदी तैयारी भी होनी है। तो माशाअल्लाह गालबन 60 या 60 तो उत्ते दस रहे सन बच्चियां, ते बच्चे भी मेरे ख्याल शायद 40 दसे ने, 40 बच्चे माशाअल्लाह। अच्छा 80 बच्चियां, 80 मैनू भाई गलती लगी, 80 बच्चियां 40 बच्चे 120। घर दे अंदर 4 धियां पुत्र होन ते पालने औखे ने, ते जिथे 120 अल्लाह पालदा पिया उत्थे असां बिल्कुल ना ज़कात देनी है, ना कोई सदका देना है, ते ना उत्थे कोई पैसा देना है। क्यों भी देना तो नहीं ना। माशाअल्लाह अज ते गल कमाल जवाब आ गया है। अज मुंडे पिंड दा वाकया याद आया, असर कर गया माशाअल्लाह। अल्लाह नहीं माशाअल्लाह ये तो खुश तबी दी मैं गल कर रहा। माशाअल्लाह अगे भी तामन तुसी करदे हो, लेकिन मजीद दरखास्त अगो रमजान आ रहा है, बढ़ चढ़ के तामन करो। अल्लाह जानदा है वो शहर बड़े खुश नसीब ने जिथे दीन दे इदारे हों, वो शहर बड़े भागां वाले ने जिथे इदारे हों। ये इदारा कल्ले हाफिज अब्दुल गफूर साहब दा नहीं, इदारा पूरी नारोवादी जमात दा इदारा है। देखो ना जिन्ने इलाके दे बच्चे पढ़नगे, बच्चियां पढ़नगियां, अगे दीन फैलानगे। जिस किसी ने 1 रुपया भी दिता, पता जे इमाम अब्दुल्ला बिन मुबारक रहमतुल्लाह अलैह मालदार भी बड़े सन, सखी बड़े सन, ये बहुता पैसा तुलबा ते उलमा ते खर्च करते सन। हालां आप आलिम सन, मुहद्दिस सन। किसे पूछया उस्ताद जी तुसी मौलवियां ते तालिब इल्मां ते बड़ा खर्च करते हो, होर भी तो जगह है ने। कहणगे पुत्र उत्थे भी करना, पर हर ताजर की कोशिश हुंदी है मैं सौदा वो खरीदा जिहदे नफा बहुता होवे। मैं कहना मेरे दौलत नाल ये तालिब इल्म पढ़न, आलम बनन, ते आलम मेरी कमाई खा के अगे दीन पहुंचाण, दीन क्यामत तक चलता रहे, मेरा कौन खुला रहे, मैनू सवाब मिलता रहे। हुण ते मेरे ख्याल तुहानूं गल समझ आ गई होएगी। ते हुण तुसीं इहनूं याद रखना है, इदारा
بچیاں دا اللہ تعالیٰ سلامت رکھے حضرت حافظ صاحب دی اہلیہ نو انہاں دے رفقا ساتھیاں نو جنہاں نے اے باغ لائے ہے اللہ اس باغ نو ہمیشہ قائم دائم رکھے آخر دعوانا ان الحمدللہ